صلی اللہ دعاواں ہو گئیاں. دوسرا حصہ بلا فصل مصائب دا آغاز کرنا چاہنا. دعا منگدا جنہاں دے کول اولاد نہیں انہاں دو رلے ہویاں پھراواں دے غریب تے زخمی جنازیاں دا واسطہ مالک مومناں نو نیک صالح اولاد عطا فرماوے. میں دارین قربان کر دے ماں تے مولا جنہاں نے اولاد عطا کیتی ہے اس اولاد دی حفاظت فرما. مولا دے مشن وچ کم آوے. میرے بھائیاں فضائل دا وقت نہیں مصائب عرض کرنا چاہنا. سید ظفر شاہ صاحب نو مولا نرینا اولاد عطا فرماوے. جو جتھے جتھے کسے مشکل وچ مولا آسان فرماوے. میرے بھائیاں دعا منگدا اولاد دی تربیت اچھی ہوئے. اولاد ہر ٹائم ماں دی اکھاں دے سامنے رہے باپ دی اکھاں دا تارا رہے. دعا منگو اولاد نیک ہوئے چنگی ہوئے سہنی ہوئے شریف ہوئے تے انشاءاللہ گم نہ ہو جائے. میں شریف ہو جاؤں جی لکھوری آکھا جڑے مسیب نہ جا سکے کوشش کرے آئے چونکہ ہر سال حرم پاک دی تعمیر بھی ہو رہی ہے. پاک بی بی دامنہ سرکار میری بادشاہ آزادی دے حرم تعمیر ہو رہے ہے. مولا بنان آلیاں نو اجر عظیم عطا فرماوے. ضرور گئے کرو. اگر سواری اپنی ہوئے تو دھیاں بھی لے گے کرو ضعیفہ ماں نو لے گے کرو. جا کے سین دی قبر تے ہاتھ رکھ کے آکھیا کرو ہاویں تھکی ہوئی شام دے سفرہ دی. تواڈے ویڑے چ دو جنازے ہاویں تھکی ہوئی شام دے سفرہ دی پر صبر عجیب وکھائے نہیں. کربل کنو گھن کے شام توڑی بوں اوکھے سفر نبھائے. جدہ سین دی قبر تے پہنچ جاویں ماتم کر کے آکھی تے جیڑے علی اکبر دی شادی تے 6 بچڑے ویل کرائے نہیں سا نام عباس تے ہیو داسا کدی ملین لاہور بھی آئے. 6 پترانو لبدی بھرا عباس ہوئے بھینا رول کے تا نہیں ملتی. بس دے رہو ہائی کرنا لے اس دے رہو. ہمیں تھکی ہوئی شام دے سفران دی پر صبر عجیب دکھائے نہیں. کربل کنو گھن کے شام توڑی بوں اوکھے سفر نبھائے نہیں. تے جیڑے علی اکبر دی شادی تے 6 بچڑے ویل کرائے نہیں سا نام عباس تیو داستا کدی ملن لاہور بھی آئے. میں صدقیوں ماں بادشاہاں دا مسائب اتنا طویل ہے لیکن میں پھر بھی کوشش کرساں وہ میں 10 بجے تک میری حاضری ہے میں پھر بھی کوشش کرساں کہ میں کچھ نہ کچھ سنا کے جاواں. باقی آج جڑی مجلس امام محمد باقر علیہ السلام دے سلسلے خان گڑھ پڑھی گئی اس دیاں جیڑیاں باتن او جوانہ دے ضرور سننا لیا. میں اتھے بھی دہرا دیندہ مگر وقت نہیں رہا. اس نے ضرور سننا اور انہاں باتن اپنے دل وچ دماغ وچ زندگی وچ ضرور جگہ دینا تاکہ سرخرو ہو جاوی. سیدان دی کچاری وچ کوئی ساڑھے کل بہانہ رہی ہی نہیں.
اگر کوئی جوان ہی ناندی کچاری جا کے شرمندہ ہوئے تو غازی اپنے بھنیجیاں دے کٹے ہوئے سارچہ بھی کھائے کوئی میں صدقے ہو یہ تو موڑ بھی بڑی عظمت علی قربانی ہے، ایک اور بڑی دردان علی قربانی ہے، ایک 6 مہینے دا ہے جندہ سر نام کوئی۔ بعض علماء نے لکھیا ہے کہ پورا سال قید رہن، پورے سال دی قید گزاری ہے۔ انشاءاللہ چھوٹی عمرے کوئی ماں تو جدا نہ ہوئے۔ ماں دی بڑی اوکھی نپتی ہے۔ میں بادشاہاں دی مجلس سے جو نہ ماں کان دعا کرنا چاہنا جنہاں دی اولاد گم ہو گئی، کوئی اولاد اللہ سمجھے۔ اے جڑے جوان، اے کچھ بچے جڑے تسی رو رہے ہو نا، اور اگر تسی اولاد نہیں رکھ دے تو میں آدھا توڑے تے بڑا ہی کرم ہے، بڑا ہی کرم ہے، بڑا ہی کرم ہے۔ ورنہ جڑا اولاد آلہ ہے اولاد دا درد سمجھ دے۔ ہر کوئی بھول جاندہ ہے، کوئی 6 مہینے یاد رکھ سی گم ہو یا نو، کوئی سال، ہر کوئی بھول جاندہ ہے، ماں نہیں بھول دی۔ تو ماں پورا سال اوکھا سوکھا گزار لین دیئے، پر جدو سال دے بعد عید آ جاتی ادھی ادھی رات لے اٹھی کے بہرا سی، سجے ہاتھ مرے سی، کبے ہاتھ مرے سی، رو رو کے کیسی اللہ جاڑے کہے کھانا میں دیتا ہی اپنی۔ میں نے ماتمیوں تو اڈیس ماتم دی قسم ہے، غازی دی بھین دے 6 پتر قربان ہو گئے۔ مرحبا کنان لبدی لبدی جنگلاں چ رول کے مر گئی باب الحواج دی بھین۔ سال دی قید دے بعد دروغہ زندان نے رہا کیتے، نالک انگشتری اپنے بھرا وستے بسرے جان دے قافلے دے پیچھے دوڑایا، لیکن قافلہ دور نکل گیا ہے تو شہزادیاں نے کوفے دیاں گلیاں وچ ٹرنا شروع کیتا۔ ایک دروازے دے اگوں گزرن، حارس دے گھر کے میں آئی سین دی جوڑی، محب محمد والے محمد دا وظیفہ ہے جدوں بھی قرآن چو آیت جڑی اللہ محمد والے محمد دی شان فضیلت نازل کیتی ہے، جدوں پڑھ ہے تو انسان بے اختیار درود پڑھ ہے، صلوات پڑھ ہے۔ اندر بیٹھے ہوئے مومنہ نے قرآن پڑھیا، انما یرید اللہ ولیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نالش پڑھے درود، اللہم صلی علی محمد و آل محمد۔ نکاح شام دے ہنیرے وچ ٹردا رہی ہے، بڑا بھرا محمد رک گیا ہے۔ 7.5 سال دا بچہ کی ہوندہ ہے، نکے بھرا 5.5 سالاں دے بھرا بڑے والے پاسے ویکھے ہے تو ویکھ کے پیدا ویر جلدی آ، مطلب کوئی مسلمان نہ لب جاوے، مطلب کسی دے ہاتھ نہ آ جاویے۔ بڑا بھرا نکے بھرا دی بان اب کے پیادہ ہے، واپس آ جا، ماں نو ملن دی امید لگ پئی۔ اللہ تھوڑی ہائے قبول فرماوے۔ ابتدا چڑی سنی ہائے کیتی نے ماں حسین دی راضی ہو، ماں نو ملن دی امید لگ پئیے۔ قید سال دی قید کھا گئی ہے رقیہ دی جوڑی، اور میں تاریخ وچ پڑھیا ہے کہ چھت ایک آئی، درمیان ایک دیوار آئی، ایک پاسے بڑا بھرا قید، ایک پاسے نکا بھرا قید۔ کسے کسے ویلے ایک بھرا دیوار نال کن لاویا، صد ماریا، بڑا بھرا صد مارے، ابراہیم اندرو آواز آویا، جی ویر کیویں پہ نب دیئے، اندرو آواز آیا، تب تزورے بہنہ دنوں یاد کری۔ کوئی میں صدقے ہو جائے۔ سال دے بعد جدو اس دروازے تے آئے، طاقت کوئی نہ یزادارو، ایمان دی طاقت نال در تے ہاتھ مارے نے، ہلدہ یا تاک اس محب اہل بیت نو نظر آیا۔ یادی جی میں آ کے در کھولے ہے تے باہر کوئی نظر نہیں آیا۔
آدھی رب جانے دکل باب کہیں کہتے آدھی جی میں تاک ولاون لگ گئی ہاں اے میری ماما تے اولاد آلے میرے ویر میرے بزرگ بڑا اوکھا جملہ برداشت کر سیں آدھی جی میں تاک ولاون لگ گئی ہاں تے میں ڈٹھا ہے در سال دے نال نا پوڑیاں دے اتے دو بھرائے جڑے پوڑیاں تے بیٹھیں تے میرے آلو کے دو میں روندن وڈے بھرا نہ نکے نوحان اللہ نہیں پوچھے آئیس دل لے چلی دی محبت آئی نا نہیں پوچھے اس کون ہو کن ملنا نے کس نال کم نے بسم اللہ جناب قبلہ مجاہد علی نشاط صاحب مولا تو آباد رکھے ہمیشہ آباد رہو امام زمانہ ہمیشہ اپنے نوکران تے اپنا سایہ رکھیں نس پوچھے کون ہو کس نو ملنا نے نس پوچھے سراؤں تے ہاتھ رکھ کے پیا دی بیٹا اے میرا گھر نہیں اے تو اڈا اپنا گھر ہے کوفہ دے حالات ٹھیک نہیں ہیں جیڑی گل بھی ہے تسی اندر آ کے کرو آدھی سیم میں ہوئے دو میں بھرا ہی دوئی دے سینے نال لگ دے ہوئے جی میں اندر آئے نا آدھی میں کم دے ہتھا نال مجلس اس تے پوری ہو جانی ہے آدھی میں دروازے نو بند کیتا ہے جی میں مڑ کے بیکھے نا تے دو میں بھرا ڈیوٹی آلی دیوار نال نکے نکے ہاتھ نا کانڈ پچھے لا کے دیوار نال محمد بھی روندہ ہے ابراہیم بھی روندی ہے آدھی یہ دوہاں دے چانار چہرے تے پرانا تے پھٹیا یا لباس تے بالکل نحیف تے کمزور اوہ میں بھینا دے پردے قربان کران رو پئیے دل واسے چنے سریا دو زانو ہو کے زمین تے ٹھٹھیے تے دوہاں بھراواں دا ایک ایک موڑا ناپ کے آدھیے ماں تا مر گئی اس دی آئے اس دی نہیں نکلی جیدہ زین مجلس نہیں وہ بھینا تا مر گئی ہوں سین جنان دے عید علی رات بھرا گم بہوا شاءاللہ اپنے غم میں چنا رو وہ ملتان علیہ ماں حسین دی راجی نے ماں تا مر گئی ہو سی تو آڈے چہرے کوفے دے نہیں تو آڈا مزاج بھی کوفے نال نہیں ڈلدا تو آڈا لہجہ بھی کوفے دا نہیں بیٹا گھبراؤ نہیں یہ تو آڈا اپنا گھر ہے تسی کون ہو وڈے نکے آل ڈٹھا ہے ابراہیم محمد آل ڈٹھا ہے دو میں رنن ماتمیاں دی نگری ہے اول تو آخر شیعہ سنی بھرا بھی بیٹھے ہوئے کہ اشارہ جے پہنچ گیا تھا کھلے آسمان اٹھ مجلس ہے اللہ تو اڈے میرے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے جدا کہنا تسی کون ہو محمد سین رقیہ شہزادی دا وڈا لال منہ تے ہاتھ رکھ کے آدھا ہے مائی جن دس دیاں ہو مان لے سجے کھبے ویک کے پیا دیئے میں تو ان کچھ نہیں یادی آدھن کوئی زامن دے ماتمی نال گلے کوئی زامن دے زامن دا نام آئے نا سجے کھبے ویک کے آدھیے جے من لاؤ تا میں غازی زامن دے لیا کوئی ہے غریبان دے مسائب تے ماتم کرنا لا غازی دا نام آئے بڑا رنہ ہے چھوٹا تڑپے آئے بھرا دا موڑا ہلا کیا دے دس چاہ مامے دی زمانت پہی دین دیئے منہ تے ماتم کر کے آدھیے رول گئیاں غازی دے بھڑے جے ہو کرلاؤ جی میں غازی دی بھین آج دی رات کرلائی رو کے پیا دی اللہ جانے تو اڈی ماں دی کیڑی حالت ہو سی وسدہ رہیں انشاءاللہ اپنے غم میں جہائے نہ کریں تڑب کے پیا دن مائی کوئی وس لگ دئی تلا سن مام حسین تک پہنچا یا سن ساڑی ماں تک پہنچا مائی منت لا مسلمانہ دے ظلمہ دے ستائے ہوئے ایک روایت اس نے کھانا کھوایا ہے 13 پوڑیاں مکان بلندے اس مکان سے ایک نے بستر بنایا تاریخ ملتا ہے اضافی کمرہ سٹور روم جی میں گھران چوندہ ہے جس پاس سے کسی دے آمن جامن دا خدشہ نہیں ہوندہ اتھے سے نے بستر بنایا محمد ابراہیم نو لٹائیس پہ دیئے میرے گھر آلا تو اڈا دشمن ہے دشمن محمد والے محمد ہے ابن زیاد دا پالتو میں تسی گھبراؤ نہیں میں تو اڈی ماں دی کنیزہ میں کوفے تو اڈی ماں دی کئی سال خدمت کر دی رہ گئی
تسی گھبراؤ نہیں، جے تھی میں چیندی ہاں تو ان کچھ نہیں ہون دیں دی، رات دا اوکھا سوکھا پہر گزارو دیں چڑسی، کوئی نال ٹورے نہ ٹورے، میں آپ مردان لا لباس پیسا ایک گری آپ کو بھلا ہوئے، جدو ساجہ بھی ساتھ چھوڑ دیں دے، میں آپ نال ٹرساں تو ان میں ماں تھی پہنچے ساں، دو میں بھرا ایک دوئے دے گالج بائیں پا کے لیٹ گئے، بابے دیاں گلاں، مامے عباس دیاں گلاں، کربلا دے پور دیاں گلاں، کردے کردے دو میں بھرا سم گئے، اے مومنہ مائی نے در تے تالا دیتا ہے، آپ بھی آ کے سم گئیے، آدھ رات لے اے ملون ویڑے چاہے اس نے در لہائے، پسینے شربور اے حارش ملون اللہ دی لعنت ہوئے اے ملون داخل ہوئے، وڈے سید دی اکھ کھلیے محمد ابن مسلم دی، اٹھ کے در رنے کیوں ہیں، اے خواب اچ رومن علی مخلوق نہیں، اے خواب انہوں سچ کرن آلا گھران ہے، کتے ہاویں آدھے رقیہ دی جوڑی مشکور نے رہا کر چھوڑی ہے، ہون سید گھبر آئے، پہ پوچھ دیئے تے مشکور دا کی بنے ہیں، آدھے ابن زیاد اتنا مرائے، اسا اس دے گھر نو اگلا دیتی ہے، بازار اس دا سر تند جدا کیتا ہے، اس دیاں دھیاں پیو تے ڈھان دیاں رہیاں نہیں، اسا کوئی ترس نہیں کیتا، مشکور نو میں مارے ہے، ان دیاں دھیاں تے بھی ظلم ہوئے ہے، ازادارو تیر ہوا جڑا کمان چو نکل گیا، وڈا بھرا تڑپ دا ہویا نا، ستے بھرا دا موں چونکیا دا جاگ موسن مارے آگا، مرحبا مشکور دیاں دھیاں واہ واہ، اسی آدھے رہے ہیں سن آزاد نہ کر وعدہ ہی، اگر آزاد نہ کران تا ساری ساری رات زہرا دے وین میں نہیں سو سکتا، بڑی منظور مجلس، معصومہ دے رومن دی آواز اس ملون دے کانتے پہیے، بیوی نو آدھے ساڑھے گھارج بچے کونن، پردہ پایس، ماں حسین دی پردے پاوس جت قبرس، آدھی کسی ہمسائے دے حسین، ازالے مادر نہیں، وارساں لے بچے انج نہیں رون دے، انج رون دے جو میں یتیم رون دے، شاءاللہ اولاد دے سر تے تو اڈا سایہ سلامت روے، پوری دنیا دعا دے رہے ہیں جوانوں، وارساں لے بچے نے کوئی مارے نا، تھوڑا بھی مارے سامنے ماں ہوئے پیو ہوئے، بچہ اچھا روندہ ہے، تجھے ماں پیو توجہ نہ کریں وہ ہور اچھا روندہ ہے، بے جے نہ چوپ کرانا ہی، انہیں توجہ ہی نہیں کی تھی، پتہ ہوندہ ہے نا بھئی انہیں کسے مامے چاہ لینا ہے، چاچے چاہ لینا ہے، دادی چاہ لینا ہے، نانی چاہ لینا ہے، ماسیاں پھوپیاں چاہ لینا ہے، تے جیڑا ہوندہ ہے نا بے وارث شاءاللہ کوئی نہ ہوئے، ان کوئی ماری لوے نہ ہولے ہولے روندہ روندہ روندہ، اوئے میں صدقیوں سسکیاں بھردہ بھردہ بے وارث سمپوسی، اے ظالم آتا ہے اے انج پہ روندیں جو میں زندان اچھ مسلم دے یتیم روندے ہائے، تھک نہیں اللہ واسطے، میں ماتم دے قریب آگیا، واہ واہ، شاءاللہ اپنے کسے غم میں چھائے نہ کرو، جوانوں میں دعا دے کے جا رہے ہیں تو انت، شاءاللہ وسدے رہو تو ان اپنے بادشاہ میں دا قرب نصیب ہوئے، اے ظالم آواز تو ٹردہ ہے، سیڑیاں چڑھدہ ہے، اس ان در تے تالا نظر آئے، اس بیوی تو چابی منگیے، مومنہ میں انکار کیتا ہے، آدھی یہ چابی میرے کول کوئی نہیں تھے، اس سے کوئی پرانا گھر دا سامان ہے، آدھا نہیں میں لگ دے جس جوڑی نوں میں پورے کوفہ دے طرف لبدا رہا ہوں، وہ خزانہ میرے گھر اس دی اکھنچ کتابہ لکھ دے چمک آئیے، اس ملون نو جدو چابی نہیں ملی، اس ایک پتھر دا ٹکڑا چاہے، جنہاں دی ہائے نکلیے لفظ انہاں دے کھانا کھنا چاہنا، اس تالے تے ماریے، دو میں بھرا گھپ ہنیرے کمرے وچ ایک دوئے دے ہاں اللہ گئن، شیعہ سنیوں میں نے گل دا جواب دیو، اے ضرباں تالے تے لگ دیاں پیان یا یتیماں دے جگر تے لگ دیاں، تاریخ اللہ لکھتا ہے کھل گیا دروازہ، اس ظالم چراغ روشن کرنا مناسب نہیں سمجھیا، اے ہنیرے جو دوڑی ہے اس ہاتھ پیر مارنے، ہن ماتمی نال گل لے، اے اگاں ٹرد ہے، یتیم پچھا ٹردن، اولاد آلیو میں معافی دے بھی آئے، میں دھیاں دے پردے قربان کر دے وہاں، لب دیاں اس ملعون دے ہاتھ، دوہاں بھیراواں دیاں چوٹیاں تے آئے، سیادہ دے مارے نہیں سیادہ دے نامار
بتیاں بل گئیاں ہیں لگدا ہے کوئی ہو جائے جنازے جنہاں دے وچ رات پئی وہندی ہے میرا تواڈے تے سوال جنہ رات پوجنی آئے او شام والے پاسے ٹر گئیاں جڑیاں آدیاں ہائے وے ویر بھینا رول گئیاں نے یا سیدہ مرحبا سیدہ دناما رسی تیرے مہمانا اللہ تواڈا پرزا قبول فرماوے ظالم دے ہاتھ پتین دے آئین یتیمہ دیا تلیاں پٹی دیا آئین آو ماتم دا پرزا پڑھ لویے بڑا رونداری آئے نکے دے موچو نکلے آئے ماما غازیہ ہائیو بھین دے بچڑے رول گئے نی مرحبا مرحبا اوکھی دعا جھولیاں پھیلا کے رو یار آوازاں دے تھے نمار ساڑی بھیناں دی گوسا گائے او میں دھیاں دے پردے قربان کران ساری رات تھمبے دے نال کھلار کے مار داری آئے کوئی بیٹھے یتیمہ دا ماتم کرنا لا رو رو کے آدھین اتھے نمار اممہ چم دی آئی سیدہ دے مانو پیار کردہ ویکھے ہاں کربلائے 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 ملتان آلیا چڑھ پی عید دہاڑا مؤذن فجر دی اذان دیتی ہے ساری رات تھمبیاں دے نال بدھے ہوئے رکیہ دلال اوکھی دعا منگلی بھی آئے شہزادی دی مجلس تے نگاہ دعا بھراما دے کمینے ہاتھ نپ لے ایک ہاتھے چ محمد دے دوئے ہاتھے چ ابراہیم دے دوئے ہاتھ من معافی دے آئے جن 13 پوڑیاں یادیں پہلی پوڑی لتھا ہے ہاتھ نپی آیا ہے دوئی پوڑی لتھا ہے ہاتھ نپی آیا ہے ایک کمینہ دے 3 پوڑی تے مینو بھار ڈھیر معلوم ہویا اس ظالم دعا بھراوانو تھکا ماریا سیر تے ماتم دا پرزا رکیہ دی جوڑی دھن دی آئیے نالک کالے برکے آلی زخمی مستورے او جیڑی رو رو کے آدھیے کوئی تاو ہاں او میری دھی دی جوڑی بھئی مری دیئے یا زہرا مرحبا بہ کے میرا ویر حوصلے نال بہ کے جڑے ویلے تابوت برآمد ہو جاویں و تابوت دے نال روندے روے آئے ماتم کر دے روے آئے عزادارو تمہیں بھراتا جھنے مگر ابراہیم دی پیشانی پھٹ گئی ہے نکاح جیات بدھا کیا دوی کوئی کپڑے ہی تدے میرا خون نہیں رکدا میری ماتمی نال گلے کمینہ سامنے آیا اندی زوجہ سامنے یتیمہ دی آئی ہے او کمینہ کی دے لے وینے آدھے من دریات وینا انہاں دی قربانی دینا کیویں برداشت کرے سوئے عورتہ دی جے تئی میں جیندیاں غازی دے بھنے مریون نہیں دین دی ہون پردہ نہ پاواں عورتہ دی میرے جملے آکھن دے بعد وڈا نظر آیا ہے نکاح نظر نہیں آیا آدھیے جے مڑ کے ویکھی آئے میرے دامن نو نپی کھڑا ہا نکے نکے ہاتھ بان کے آدھا ہے اماں بچا میں تیری جنت دا زامنہ او ساری رات مرنداری ہے واہ ویلا ہائے سین آکے رو سین تیری جوڑی دے وڈے ارمان ہے میں دارین قربان کر دے وہاں دا ذلحجہ دیں چڑسی توتل پورے آلیو توڑی محلے چرے ہائشے دا ذلحجہ نو اگر مجلس سے چرومن نہ آوے اس بندے نمال پہ دستان دا ذلحجہ دا دن چڑے فجر دی نماز پڑھ کے ذرا اس بازار چطور پویں مسلمانہ دے دروازے کھل سین ہر گھاری چو مسلمانہ دے بچے زبیے دی رسی لائے کے بازار
चाहते कोई आखसी आ साड़ी कुर्बानी है, कोई आखसी आ साड़ी कुर्बानी है। जेड़े वेले हारिस दा दरवाजा खुला है जानवर नायन जोड़ी दे गल च रसिया बाजार खलार के आद मेरी कुर्बानी रुकैया दे लाल ज़हरा वैन करके आदि अब्बास ओ भैन दे बचड़े रोल गए नी सिर ते मातम दा पुरसा मन दरिया ते आएन एक कमीना तमाचा मार के आद चोले लहाओ चोलियां दा नाम है वड्डा फिरा रो रो के आद जे ए आधई ता आयो लहचा चोला है राह वेख नहीं सजना दा सिर ते मातम दा पुरसा रो के आद न समाय अपनी नू हायो मिल नहीं संगदे हाय नहीं मामा मदा ओए शिया निका फिरा तड़पिया है बड़े फिरा दे हाथ चुम के आदा है ए जुल्म करेंदा है ए जुल्म करेंदा है मैं थो गाठ नहीं खुलदी हाय मेरा हाँ वेंदा राह दियो भाई ताबूत नु राह दियो टुरन दा तुसी राह दियो कातिल मारदारी है वड्डा फिरा रो रो के आदाई जे ए आधई ताला चा चोला है ओए शिया जेड़ा पिछला ताबूत है ए उस दा ताबूत है जिस कुट्टे होए फिरा दिलाश नु हां न लाया है मदीने अल मुंह करके आदा नित मान करेंदी हाँ वे अम्मा साडे सामने पे के घर दा रो के आदिया है मेरे वीर अब्बास दी